رب دے حبیب دی مثال کوئی نہ، رب دے حبیب دی مثال کوئی نہ، آمنہ دے لال جیا لال کوئی نہ، رب دے حبیب دی مثال کوئی نہ، آمنہ دے لال جیا لال کوئی نہ، او بولے جدوں کنا وچ رس گول دا، او بولے جدوں کنا وچ رس گول دا، او دی شان وچ رب دا قرآن بولدا، او دی شان وچ رب دا قرآن بولدا، او دے جیا صاحب کمال کوئی نہ، او دے جیا صاحب کمال کوئی نہ، آمنہ دے لال جیا لال کوئی نہ، رب دے حبیب دی مثال کوئی نہ، آمنہ دے لال جیا لال کوئی نہ، آمنہ دے لال جیا لال کوئی نہ، میرے نبی جیا غم خار کسے نہیں جے ہونا، میرے نبی جیا غم خار کسے نہیں جے ہونا، امت دے غم وچ جنے رونا، ہاں امت دے غم وچ جنے رونا، او دے ہنجواں دی، او دے ہنجواں دی، او دے ہنجواں دی دوستو مثال کوئی نہ، آمنہ دے لال جیا لال کوئی نہ، رب دے حبیب دی مثال کوئی نہ، آمنہ دے لال جیا لال کوئی نہ، رب دے حبیب دی مثال کوئی نہ، آمنہ دے لال جیا لال کوئی نہ، گلاب بھی نہیں آپ دے پسینے نال دا، گلاب بھی نہیں آپ دے پسینے نال دا، کوئی عزت والا شہر نہیں مدینے نال دا، کوئی امن والا شہر نہیں مکے نال دا، مؤذن ہزارہ مؤذن ہزارہ نے بلال کوئی نہ، مؤذن ہزارہ نے بلال کوئی نہ، آمنہ دے لال جیا لال کوئی نہ، رب دے حبیب دی مثال کوئی نہ، آمنہ دے لال جیا لال کوئی نہ، آمنہ دے لال جیا لال کوئی نہ، کڈے سونے ویکھ لو رفیق آپ دے، کڈے سونے ویکھ لو رفیق آپ دے، کول ستے عمر تے صدیق آپ دے، کول ستے عمر تے صدیق آپ دے، اے ہو جئی نہ پاوے کسے نال کوئی نہ، اے ہو جئی نہ پاوے کسے نال کوئی نہ، آمنہ دے لال جیا لال کوئی نہ، رب دے حبیب دی مثال کوئی نہ،
آمنا دے لال جیا لال کوئی نہ آمنا دے لال جیا لال کوئی نہ اللہ اپنی رحمت دے قریب کر دے اللہ اپنی رحمت دے قریب کر دے ساتھ سونے نبی دا نصیب کر دے ساتھ سونے نبی دا نصیب کر دے ہور میرے کول ہور ساڈے کول ایہو جے اعمال کوئی نہ آمنا دے لال جیا لال کوئی نہ رب دے حبیب دی مثال کوئی نہ آمنا دے لال جیا لال کوئی نہ رب دے حبیب دی مثال کوئی نہ آمنا دے لال جیا لال کوئی نہ قرآن ویکھو جیدیاں گوائیاں دتیاں قرآن ویکھو جیدیاں گوائیاں دتیاں کیویں مٹھ وچ روڑا نے گوائیاں دتیاں منیا پر پھر بھی ابو جہل کوئی نہ منیا پر پھر بھی ابو جہل کوئی نہ آمنا دے لال جیا لال کوئی نہ رب دے حبیب دی مثال کوئی نہ آمنا دے لال جیا لال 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 کوئی نہ